چاچو، ہن آ فری نہیں ہو گیا اج، حد ہو گئی اے کہ اگے جی میں بھلے کھادے نیں تے ہن میں ذرا چنا چاٹ کھان لگا جی۔ تے پچھے ویو وکھاؤ جتھے بہہ کے چنا چاٹ تے بھلے۔ ایہہ وی انج کسے کسے دا کم اے۔ ہیں چاچو، چس لے گئے او؟ ہیں؟ میں تے سوپ پی لیا اے، باربیکیو کھا لیا اے، ہن میں حلیم دا چسکا لا رہیا۔ تے چاچو میرے ماشاءاللہ بھلیاں توں چنیاں تے آلوآں تے آ گئے نیں۔ چلو، اونج تساں وی حد نہیں کر چھڑی؟ جے تساں 10,000 دے صرف ایہہ پیالہ بھلیاں دا ہی کھانا سی، تے اسی اوتھوں نال لے آندے۔ السلام علیکم گائز، کی حال چال اے سب دا؟ خیریت نال او؟ ٹھیک ٹھاک او؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ نویں او تے سبسکرائب کر دیو تے آلریڈی سبسکرائبر او تے شیئر کر دیو۔ ہاں جی، ہربنس پورا ہی۔ لو جی، یاراں دی سواری جیہڑی اے، اوہ نکل آئی اے ایس ٹائم لاہور دے وچ، تے جگنی آ وڑی لاہور۔ ہیں؟ تے اج ساڈے نال نیں ساڈے بڑے پیارے تے لاڈلے چاچو۔ ہاں جی چاچو جی، سناؤ۔ الحمدللہ۔ اج اساں سب نوں خیر ہووے۔ اج اساں آکھیا سی چاچو نوں لاہور وی پھرائیے ٹرائیے نا چاچو۔ جی، میں پہلی واری لاہور آیا۔ میں اگے نہیں لاہور آیا، میں سر پہلی واری لاہور آیا واں۔ جا۔ تے مہربانی میرے بچے دی۔ چاچو، جیہڑی عیاشی تہانوں بھتریے کرانی اے نا۔ چلو جی، اج ویکھو فیر جیہڑی۔ کیوں جی؟ جی ہاں۔ ہاں جی، مرزا صاحب، کی کہندے او فیر ہن؟ چاچو دے کی ٹشن نیں ہن؟ چاچو دے ٹشن۔ شگن کرنے جے، ہیں؟ جی ہاں، انشاءاللہ۔ چلو۔ تے تہانوں پتہ اے فیر لاہور آ جاویے تے بندے نے ہن فیر جانا تے ہوندا اے۔ چاچو نوں ہن کھانا شانا کدھروں کھوانے آں ساریاں نالوں پہلاں، کیونکہ ٹائم ہو گیا کھانے دا، نالے اساں ناشتہ وی نہیں کیتے آ۔ تے اگوں خیر اللہ کرے ہن چل سو چل۔ تلاشیاں دے کے آ گئے نیں ہن۔ ایتھے تہاڈیاں تلاشیاں بڑیاں ہونیاں نیں۔ کیوں چاچو؟ ہیں؟ پہلاں نہیں سن ہوندیاں، ہن حالات بدل گئے نا۔ چلو آ جاؤ نا، ہائی ٹی کرانے آں تہانوں۔ ایہہ اوہ گڈی اے جیہڑی اگے تساں کھلوتے ہی ویکھی اے، اج ہلدی وی ویکھ لوو۔ ہاں جی۔ وعلیکم السلام۔ اج ہلدی وی ویکھ لوو جی، چلدی ویکھ لوو۔ لو جی، ہائی ٹی چ اجے ویٹ اے تے ویٹ اے تقریباً 30 منٹس۔ تے اسی کنفیوز آں، آرڈر کریے یا ہائی ٹی کریے، لیکن میں تے ایہہ ہی سجیشن دتی کہ ہائی ٹی کرنے آں۔ تے کھانا فیر ویکھاں گے، ڈنر کرنے آں یا کی کرنے آں، باقی چاچو تے ہن ڈیپینڈ کردا اے۔ کیوں، تسی کی کہہ رہے او؟ میں ایہہ کہنا، روٹی کھا لئیے ٹائم نال، بھاویں ہائی ٹی ہوئے تے بھاویں جیہڑا وی ہوئے۔ چلو، ہن لگدی اے تے آرڈر تے وی تے اینا ٹائم لگ جانا۔ سیلڈ وغیرہ سارا آ جو نا، اگوں تہانوں فیر ویکھ لو کی کھانا اے، فیر اوس حساب نال۔ سوپ اے۔ ہاں جی، دسو جی۔ کیا کھائیں گے؟ تساں کی ہن سلاد ہی کھوانا سانوں؟ ہیں؟ چلو جی۔ تے بھکھ لگی اے، میں ناشتہ وی نہیں کیتا آ۔ تے میں تے ویکھاں نا ہن کوئی فش وغیرہ، کوئی فرائی فش۔ لو جی، فش آ گئی اے۔ ہاں جی، لو جی، فش ایہہ ہی چلے جی۔ ہاں جی۔ تے ملائی بوٹی تے بیف کباب چلن ڈئے۔ ساڈا تے مذاق انج کرن لگ پئے جس طرح پتہ نہیں اسی کیہڑا کوئی انوکھا کم کر۔ ویکھ لو، مرزا صاحب پلیٹ بھر کے لے آندی اے تے ساڈی واری پئے آہندے نیں، تسی سوپ بس۔ ہیں؟ میں پلیٹ نہیں بھری، تساں پلیٹ بھری۔ نہیں، نہیں، ایہہ توں چاچو دی وی بھر کے لے آندی اے تے میں تے ویکھو نا ہن ذرا پہلے وارم اپ ہو لواں نا۔ اونج تساں وی حد نہیں کر چھڑی؟ جے تساں 10,000 دے صرف ایہہ پیالہ بھلیاں دا ہی کھانا سی تے اسی اوتھوں نال لے آندے۔ اوئے تساں تکے کیتے، تساں ویکھو انج چھیڑیا چھوڑیا اوہناں نوں۔ لاہور دے فیمس دہی بھلے۔ گل سیریس، پی سی او تے آئے آں۔ ایتھے انج دے کم جو سوہنے ہوندے۔ بس۔ تساں ایتھے آ کے، اساں آکھیا سی چاچے اپنے دے اج لاڈ کریے، شگن ویکھیے، تے چاچے ساڈے نے بھلیاں تے مرچاں پا لئیاں نیں۔ چسکا شروع ہو گیا۔ کیوں جی مرزا جی، تسی کھاؤ، چک کے رکھو کم، چک کے رکھو۔ تیسری پلیٹ اے تہاڈی۔ استغفر اللہ۔ ہاں، دوسری اے۔ دوسری اے۔ چاچو، ہن آ فری نہیں ہو گیا اج؟ حد ہو گئی اے کہ اگے جی میں بھلے کھادے نیں تے ہن میں ذرا چنا چاٹ کھان لگا جی۔ تے پچھے ویو وکھاؤ جتھے بہہ کے چنا چاٹ تے دہی بھلے۔ ایہہ وی انج کسے کسے دا کم اے۔ ہیں چاچو، چس لے گئے او؟ ہیں؟ میں تے سوپ پی لیا اے، باربیکیو کھا لیا اے، ہن میں حلیم دا چسکا لا رہیا۔ تے چاچو میرے ماشاءاللہ بھلیاں توں چنیاں تے آلوآں تے آ گئے نیں۔ چلو، چاچو نوں آکھیا اللہ دا ناں جے، اللہ دا ناں جے، چنیاں توں اُتے گیم لے چلیے۔ تے چلو ہن مٹھے چ کچھ کھا لو۔ تے ہن ویکھو مٹھے چ کی کھاندے نیں۔ آ جاؤ۔ کھیر کھاؤ، کھیر۔ تھوڑا جیہا کسٹرڈ وی چیک کرو۔ ایہہ تھوڑا جیہا ٹیسٹ تے کرو۔ چمچ اوتھے ٹیبل تے ای۔ یہ میرے عہدے دار بھی ہیں اور میری فیملی بھی ہے۔ اللہ کے حکم سے لوگ سیاسی سے دیتے ہیں، پھر لوگ جاتے ہیں۔ تو یہ ماشاءاللہ بہت پیار کے ستارے ہیں اور یہ چوہدری صاحب کا بڑا بڑا شکریہ ادا کرتا ہوں، ہمارے ماشاءاللہ قائد ہیں۔ لو جی، چاچو دی اج میٹنگ اے وزیر صنعت پنجاب چوہدری شافع حسین صاحب نال، ہے جی۔ نہیں بچانا، ڈنمارک توں نہیں بچانا، ہیں؟ توں بہہ شیری، تیری بہہ۔ میں بنوا، میں بنا، بیٹھ۔ میں بنا۔ Amanullah Butt, welcome back to Pakistan Muslim League. Thank you so much, sir. Thank you so much. اور امان اللہ بٹ جو ہے، جب گجرات شہر کی میں نے سیاست شروع کی تھی، شروع شروع کے دن تھے، تو یہ اس زمانے میں مدینہ بازار کا صدر ہوتا تھا۔ تو بڑا پرانا اپنا یہ بھائی ہے، ورکر ہے۔ تو یہ ادھر ادھر جو ہے ہو گیا تھا، اور پھر وجاہت صاحب نے اور شجاعت صاحب نے اس کو پھر سیدھی راہ دکھائی۔ جی۔ اور یہ آج یہاں پر ملاقات ہوئی۔ جزاک اللہ سر، thank you so مچ، آپ کی محبتوں کا شکریہ سر۔ چوہدری شافع صاحب جناب تصدق بٹ صاحب آف ڈنمارک نوں جناب تحفہ، رنگ دا تحفہ جیہڑا اوہ دے رہے نیں۔ ندیم پہلوان صاحب ہمراہ ہیں، برتھ ڈے بوائے ہیں جی آج کے ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، مبارک جی بٹ صاحب۔ مرزا شیراز صاحب۔ ڈنمارک سے اسپیشلی ملنے آئے جی چوہدری شافع صاحب سے، تصدق حسین بٹ صاحب۔ شیری، یہ شیری۔ یہ سر آپ کا نا، چیئرمین کتھے نیں چوہدری صاحب دے؟ ادھر آؤ۔ سر، سر۔ ایہہ لو پھڑو، اک اک تسی وی لو۔